کہنا بھبو آ گیا، بچے نے اوتھوں ای ڈر جانا۔ ہن کہندے بھبو دی ایسی دی تیسی آ، اوہ بھبو کتھے آ؟ ہن کہندے بھبو نوں لیاؤ، بھبو کتھے آ، بھبو دی ایسی۔ اوہ پہلے کہندے ہوندے سی، بھبو آ گیا، اوہ کدھر آ بھبو، کدھر آ بھبو؟ ہاں جی۔ تے اوہ ڈر کے تے بھج پینا۔ ہن کہندے، کدھر اے بھبو، کدھر اے؟ اس کی ایسی کی تیسی۔ دلیر ہو گئے نا بندے۔ دھاگے دے نال اوہدیاں لتاں بنھ لوو۔ ٹھیک آ جی، باقی اج دا دن اگر کسے دی اک دوسرے نال ناراضگی آ، ہاں جی، تے اک دوسرے نوں معاف کرو۔ اللہ تعالیٰ، دیکھو، اسیں اینے گناہ کر لینے آں تے اللہ تعالیٰ وی تے سانوں معاف کر دیندا نا۔ بے شک۔ ہاں جی۔ کی ہو گیا، کوئی چھوٹی موٹی گل ہو جاندی آ۔ کی کہندے ہوندے آ اوہ، امی پنجابی چ کہندے آ کہ جتھے دو برتن ہون تے آپس چ وج کے آواز آ ای جاندی آ۔ کھڑ کھڑ ہوندی۔ ایہہ وی ہوسن لڑائیاں، پیار، محبت، اک دوسرے دے نال شکوے، شکایتاں، ایہہ وی اک پیار آ زندگی دا۔ ہاں جی۔ پہلے وقتاں چ ہوندا سی، کتے ویاہ ہونا نا، تے جیہڑا سب توں پہلے ناراض ہونا، باقیاں نے بعد چ سوچنا اوہدے بارے چ، یار اوہدا کی کریے، کیہڑے بندے نوں پائیے۔ اوہنوں چک کے لے جانا۔ امی جی، پہلے سب توں اوس بندے دا جانن والا لبھنا۔ ہاں جی۔ اور جانن والا وی کی، کسے بزرگ نوں چوز کرنا کہ آہ بزرگ گل نئیں موڑ سکدا۔ ہاں وی بزرگاں دی گل۔ ہن تسیں بزرگاں نوں بھیجو تے سہی اگلے۔ ہاں جی۔ اوہ پہلی تے گل آ، بزرگاں نوں اوہناں نے بھیجنا ای نئیں۔ ہاں جی۔ اوہنے کہنا، بابا توں کی کرنا جا کے، تیری کیہڑا کسے نے سننی۔ دور فاسٹ ہو گیا نا، بابا بہہ جا، تینوں بڑا پتا لگدا۔ ہاں۔ اودوں اوہ وی، اوہناں نے حیا کرنی، یار ایہناں دا بزرگ آیا، جو مرضی ہو جاوے۔ ہاں۔ یار بابا، چاچا جی، تایا جی، تسیں آ گئے آ۔ ہاں جی۔ تے نالے شکوے شکایتاں وی کر لینے، تایا جی تسیں آ گئے آ تے اسیں تہاڈے منڈے دے ویاہ تے چلے جانے آں، پوتے دے ویاہ تے، نئیں تے اسیں جانا نئیں سی۔ ہاں جی۔ نئیں، نئیں، نئیں میرا پت، تسیں بھائی آہ پگ، نہ، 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 پگ نہ لائیو۔ پگ دا بڑا حیا۔ ہاں جی، پگ۔ اج بزرگاں دی عزت نئیں رہی ہیگی۔ ایسے واسطے میں کہندا کہ بزرگاں دی حیا کرو، ایہناں دی ویلیو بناؤ، بہت ساریاں لڑائیاں، جھگڑے، قتل و غارت، سارا کجھ ختم ہو جائے گا۔ ہاں جی۔ تہاڈے بچے وی تہاڈی حیا کرن گے۔ ہاں جی، ہاں جی۔ پہلے امی زمانے چ ہوندا سی کہ بزرگاں دے جا کے اسیں نا پینتاں چ بہہ جانا، ہاں جی، ہاں جی۔ اوہناں دیاں گلاں سننیاں، ہاں جی، اور مزہ آندا سیگا۔ مزہ آندا سی۔ تے اوہ اوہناں دیاں کہانیاں سننیاں، اوہناں نے جدوں گلاں سنانیاں اور سکھنیاں، اوہی اسیں سکھیاں ہوئیاں۔ تے اج کل کجھ اگر تھوڑا بہتا ساڈی اکھ چ حیا آ، سانوں کجھ بزرگاں دیاں گلاں یاد آ، تے اسیں بزرگاں دے کول بیٹھے سی۔ تسیں سانوں سکھایا۔ صحیح گل۔ تے اگر اسیں وی چاہنے آں کہ سانوں وی کوئی، اسیں وی بزرگ ہونا آ، ہاں جی، بلکہ ادھے تاں ہو گئے آں۔ ہاں جی۔ تے اگر چاہنے آں کہ ساڈی کوئی عزت کرے، تے فیر سانوں بچیاں نوں ہن توں ٹریننگ دینی شروع کر دینی چاہیدی اے۔ اگر چاہنے آں کہ اسیں وی اک نکرے تے لگ کے بیٹھاں گے، ہاں جی، تے فیر بچیاں نوں جو مرضی کردے کردے رہن۔ نالے ساڈے واسطے سہولت بڑی بن گئی کہ جیہنے پاکستان بنایا، شہید ہو کے ساڈے نانی نانے بچے سارے کھوہاں دے وچ عورتاں نے چھالاں مار دتیاں۔ بے شک، عزتاں بچاندیاں ہوئیاں نے عورتاں نے چھالاں مار دتیاں جدوں پاکستان بنیا۔ جان گوائی۔ جان گوائی اے اس پاکستان دی خاطر، اس کلمے دی خاطر، اس دین دی خاطر، اس ایمان دی خاطر۔